السلام علیکم۔ سیانے کہندے آ وی داتری نوں اک پاسے دندے تے دنیا نوں دو پاسے۔ وی ایسا کو نازک دور گزر رہیا نا، وی ایہدے چ زندگی لنگھانا ایداں وی جداں تسیں دیکھیا ہونا کسے سیانے بندے نوں وی اوہ گندے پانی یا چکڑ چوں لنگھدا ہووے نا، تے جتیاں ہتھیں کر کے، کپڑا لیڑا کنجھ کے، پباں بھار ہو کے ٹپ جاندے۔ ایداں میں کہنا کچھ دور نازک آ تے کچھ اسیں رب توں دور آں، تاں دھکے کھا رہے آں۔ بڑی ہوش دے نال دیکھو، مرے نوں تاں ہر کوئی چنگا کہندا۔ میں کہنا سواد ایہہ آ وی کوئی جیندے نوں چنگا کہوے۔ ہن آہ جیہڑا موبائل آ نا، ایہدا حساب ایداں ای آ وی جداں بندے نوں رب نے بھیجیا نا دنیا تے ارادہ دے کے، اختیار دے کے، وی چنگا کریں گا تے چنگا، جے ماڑا۔ ایداں اس موبائل توں چنگیائی لبھو نا تے ایہدے ورگی چنگیائی کوئی نہیں، تے جے ایہدے چ بریائی لبھو تے ایہدے ورگی فیر بریائی وی کوئی نہیں۔ ہن ساڈے ایتھے اک نواں کم چل رہیا وی ساڈے ایتھے منڈیاں نوں نا اوہ باہرلے ملکاں چوں گوریاں میسج کردیاں۔ لے اوہ میسج تے گل ودھا کے نا فیر اوہ ویڈیو کیچ کر لیندیاں، فیر اوہ بلیک میل کر کے پیسے منگدیاں اگلی۔ لے کنے کاروباری بندے وچارے پریشان تے بندیاں نے خودکشیاں کیتیاں۔ ساڈے جیہڑے پاکستانی پردیس چ بیٹھے آ، لے اوہ بہتے پھس رہے آ اس جال چ۔ یار میں کہنا جیہڑے پھسنے سی اوہ تاں پھس گئے، باقی تاں بچ جو۔ ہیں؟ وی اوہ بنا کے، اکھے مینوں اک بندے the phone آیا کہ یار میں ہن کی کراں، کہ میں پھس گیا۔ میں کہیا توں ضرور فری چ بنا کے دینی سی ویڈیو۔ بابا ایتھے اوہ حساب آ، جنگل دے وچ نا کوئی شیر ستا پیا، اوہ باندر آیا، اوہدے چاٹ مار کے نا بھج پیا۔ شیر اوہدے مگر مگر۔ اگے ٹیشن تے نا بینچ تے بیٹھے دو بندے اخبار پئے پڑھن تے باندر وچالے جا کے اخبار پھڑ کے بہہ گیا۔ اوہ شیر آ کے کہندا، جی ایتھے اوہ باندر تے نہیں آیا؟ لے اوہ باندر ای اخبار دے مگروں بولیا، اکھے جی توں اوہنوں لبھدا جیہنے تیرے چاٹ ماری سی؟ شیر کہندا، اوہو، ایڈی چھیتی اکھے اخبار چ وی چھپ گیا۔